بی بی دے چہرے دا ہائے واقف صرف قرآن اور 9 گھنٹے دربار دے وچ وہ بی بی سر اریان ملعون شراب تو فارغ تھی کہ کیتا قیامت زیلانے او کہڑی زینب او جیڑی ویر تو ود کے میرے حکم دینا فرمانے سید سجادہ دل میں مرونجہ شام دے بازار چلا ونجا اللہ جانے اس ویلے مینوں موت کیوں نائی جڑا یزید پوچھ داری ہے حسین دی بہن کیڑی جاتے جس بیٹی تھی کوئی بھائی نہیں سی نا اس تو گھر جا کے مارا جس نے 18 بھائی سی جندہ میرا کوئی نام کو گھر جا کے مارانے جندے 18 برانے انہوں بازاریں ساڑھ کے مرائیں ایک گال شیعہ نے حیدر کرار نو نہیں بھول دیو نہیں جوڑ بازار تے زینب دا بے وس بازار چاگئی اگو شام دیاں عورتاں مل گیا کنو بینو باغی دی آگئی آج لے لو بدلے جنگ بدر والے اولاد ولی دی آگئی لتھے جی بارش پتھران دی بازار دی بدل فضا ہوگی سین رکیا دی رہیے میں علی دی دھیا ہو میں بکری دی علی دیا اے رسول دی دھیے جائیں آج علی کو لو بدلے لینے ہوئے لو آندھا پہ قید تو چھوٹ دیئے جید علی میں دہمی دی مر گئیا اے تیرے پیو مظلوم دی آیا الفت آیا جیڑی بل چادا ٹر پئیاں گالو دو دی کی دیئے جدو سجاد زیور لائے گئے ایوے بابے دا سار جا کے بعد ہی چولی چ رکھا ہے آندھا اممہ ہون میں آزاد وطن تو جلائے علی دی دی دا متا زمین دے لگائے رو کے آندھی ہے میں ماں کے منت کرنی گین لے جڑے بچ گئے لیلہ تے وطن دے ڈر جا یا گل کرنی آئی تھا مورو کے باقی تھا بابا لائے اممہ تے تسی کیوں نہیں جاندے علی دی تھی منہ تے پیٹ کے پوتلو گل نہ لا کے رو کے آندھی ہے قید تا چھوٹ دیئے جی دے علی او میں جی بسم اللہ بی بی آدھی ہے جی بسم اللہ مولا ادھر قبول کرے مولا تیری آدھی گول ہے بی بی آدھی ہے قید تا چھوٹ دیئے آئیو جی دے علی جی تے میں دہوی دی مر گئیاں اے تیرے پیو مظلوم دی الفت آیا جیڑی بن چاہدا ٹور پئیاں بی بی باکر نو گال نہ لایا ہے کلثوم دے کارتے ہاتھ را کے منہ تے پیٹ کے آندھی ہے مینوں پیو دی
شاہی جی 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 بہو یاد آئی جدہ میں کوفے وچ گئیاں رو کے آدھیے آج غازی ہوندہ وہ میرا مول پہندا جی میں چادرہ مگدی اللہ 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 رات روون والے ہائے قیدی دی تھئیے قید دی ختم میں آدے اوڈویں پیوتے پتر الگ تھی گئے لتے زیور کل شرفاد سجاد نے ختم رکو کیتا ہاتھ چمے آسان دی مادے آنکھیں وطن تے ونج کے ہائے کیا کرنا ہے کائی رہ گیا وسین دے دادے آج میں خوش ہوا میرا اکبر ہویا میرا چاچا غازی ہویا 53 گھر کے ڈریامی تیلے کے واپس واللہ ویدہ التماس سے دعا اللہم صلی علی محمد و آل محمد انہ رونیاں اکھاں دے نال دعا کرو کہ انہ بے کفنہ دا وارث جلدی ظہور امام زمانہ دی شاہی آوے ہن او دنیا تے تشریف لے آوے اے سلطان زمانہ اج اس کد لتھی پنڈ دے وچ اس جگہ دی اتے تیری بارگاہ تیرے دادے حسین دا پرسا قبول فرما میرے آقا علی اکبر دا پرسا قبول فرما میرے مولا آنو محمد دا پرسا قبول فرما میرے مولا میرے مالک میرے آقا او سانو ویلا جلدی تو پہلے وخا کہ آل محمد دے گھر جڑے 1400 سال پہلے ویران ہوئے او دو جندرے وجہ تے آج تک نہیں لتھے او وارث دنیا تے آوے اونا بند دروازیانو آن کے کھولے آل محمد دے گھر آباد ہو جان آل محمد دے دشمن برباد ہو جان آل رسول آباد ہوئے اور مسجد سیلات انہاں دا تخت لگے اللہ دے پاک نوران دی زیارت کریے ہون اے پھوڑی دشمن دے گھر چلی جاوے میرے آقا میرے مولا دعاوانو قبول فرما اس دا سواب ابا ملازم سینٹ بائی ریاست وانے میرے مالک کو پروردگار اج دا ذکر پاک دا ثواب اج جے اس مجلس پاک دا ثواب بھائی ریاست حسین ملازم حسین انہاں دیاں قبران دے وچ مخدوم سیدزادہ ملازم حسین شمسی مخدوم سیدزادہ ملازم حسین شمسی انہاں دے روح واسطے میرے آقا انہاں دے درجات بلند فرما انہاں نو مقام اعلیٰ علیین عطا فرما یقیناً انہاں دے درجات بلند نے لیکن ساڑھے سوالیاں دے ہاتھ تیری بارگاہ دے وچ اٹھے ہوئے نے آقا انہاں خالی جھولیاں تے ہتھاں نو واپس نہ لٹا انہاں دے درجات بلند فرما انہاں دے گناہاں نو معاف فرما تمام مومنین و مومنات جڑیاں مشکلان دے وچ نے تینو آل رسول دے دشمن مشکل دا واسطہ میرے آقا تمام مومنین دیاں مشکلانو آسان فرما ایک مومنہ بے اولاد تینو جناب سیدہ رباب اللہم صلی علی محمد و آل محمد انہ دی خالی جھولی دا واسطہ تینو باب الحوائج علی اصغر دا واسطہ میرے مالک تمام خالی جھولیاں نو آباد فرما اور بالخصوص جنہ واسطے دعا کروائی گئی ہے میرے آقا انہ دیاں جھولیاں نو آباد فرما زندگی والی اولاد عطا فرما مولا حسین دی عزادار اولاد عطا فرما مولا حسین علیہ السلام دی ماتمی اولاد عطا فرما آل محمد دی محب اولاد عطا فرما امام زمانہ دی غلام مومنین نو اولاد عطا فرما میرے آقا میرے مولا جڑے مومنین بیمار نے
انہوں صحت کاملہ اور عاجلہ عطا فرما میرے آقا وہ مومنین جنہ دیاں زبانہ دے اتے یا دلانچ کوئی مراد کوئی آسے ذکر پاک دا صدقہ اے وہ مقامیں جتھے دعاواں مستجاب ہوندیاں نے میرے آقا تمام دیاں دعاواں اپنے دربار چ مستجاب فرما اے امام زمانہ دی کچہریے آل رسول دا دربار ہے میرے آقا تھے دعاواں مستجاب فرما اتھے خالی جھولیاں لے کے آندے نے تو لوگ اپنیاں جھولیاں بھر کے جاندے نے میرے آقا میرے مولا کسی مومن نو انی دیر تک موت نہ دیوی جنی دیر تک وہ 14 دا زوار نہ بنے میرے آقا مولا حسین دے روزے دی زیارت بار بار شرف عطا فرما زندگی ختم ہو جائے میرے آقا اونا رستیاں دے وچ جنہ رستیاں دے تے آل رسول چلے نے میرے آقا دعاوان مستجاب فرما مومنین دیاں پریشانیاں دور فرما بے اولاداں نو اولاد عطا فرما اور بے رزقیاں نو رزق عطا فرما بے گھریاں نو گھر عطا فرما اور بے ایمانہ نو ایمان عطا فرما میرے مالک پروردگار ساڑھے دلان نو روشن فرما دے آل رسول دی محبت دے نال ساڑھے دلان دے وچ آل رسول دی محبت دے چراغ جلا دے سانو امام زمانہ دا غلام بنا دے اور ایسا بنا دے کہ اسی آل رسول دے وفادار بن جائیے میرے آقا انہی دیر تک موت نہ دیویں جنی دیر تک سواڑیاں دعاواں اور ساڑی معافی آل رسول دے دربار چ مستجاب نہ ہو جاوے میرے آقا انہی دیر تک موت نہ آوے جنی دیر تک تیری ذات دی زبان چوئے گل نہ نکل جاوے کہ ساڑے وفادار نے میرے آقا ساڑیاں چولیاں دے وچ کچھ بھی نہیں تیری محبت دے سوا بس ایک ہی سانو یقین ہے کہ تیرے دشمن دے نال نفرت کرنے تے تیرے نال پیار کرنا لیاں دے نال پیار کرنے بس اس سے عمل دے صدقے دعاواں نو مستجاب فرما انہاں گھراں نو آباد فرما اس نگری نو آباد فرما ایتھے رہن والےاں نو آباد فرما انہاں دیاں پریشانیاں نو دور فرما میرے مالک پروردگار امام زمانہ دا ظہور پر نور ہو جاوے آل محمد دے گھر آباد ہو جان آل محمد دے دشمن برباد ہو جان میرے آقا دعاواں نو مستجاب فرما دعاواں نو مستجاب فرما اللہم صلی علی محمد و آل محمد او ایک واری پھر رل کے آل رسول دے اس بیٹے دی خاطر جنہ دا اس کائنات تے ظہور ہونا ہے پھر ایک واری دعا کریے پتہ نہیں کن دی دعا مستجاب ہو جاوے تے ظہور ویلے تو پہلے ہو جاوے تے سانو تمام آل رسول دے گستاخانو انہاں دیاں فوناں دی فوج چرلن دا موقع مل جاوے اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا اباہ طاہرین فی حاض الساعت وفی کل ساعة من ساعت لیلی والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزق طوعا وتمتعہ فیہا طویلا اللہم عجل ولیک الفرج اللہم عجل ولیک الفرج اللہم عجل ولیک الفرج اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج بارے خدا بندہ ساڑھے تمام گناہ معاف فرما ساڑھی اس قلیل عبادت نو قبول و منظور فرما آمین بارے الہ سے کوئی تقصیر ہوئی تو معاف فرما بارے فضل ناشت ثواب لا محدود لا مقتور مسلسل فرما بارے خدا بندہ اس کی برکات دا صدقہ بارے خدا بندہ اپنا قرب نصیب فرما بارے حبیب محمد مصطفیٰ علی مرتضی جناب سیدہ فاطمہ الزہرا جناب حسن مولا جناب حسین سید الشہداء چہار دے معصومین علیہ السلام دے حق دا واسطہ بارے خدا بندہ سلیم دعا مستجاب فرما بارے خدا بندہ والد صحت و سلامتی اور تندرستی عطا فرما نبی اولاد و افعال نو انہاں زندگی و سلامتی عطا فرما آل محمد دی معرفت اور محبت دے سب نو یکجہتی اتفاق اور اتحاد نصیب فرما بارے خدا بندہ جو ذکر دے وچ شامل سن اور جس ذکر دے باعث سن جو ذکر دے بانی سن بے شک بانی محمد والے محمد نے بارے خدا بندہ
ਉਹਨਾਂ ਪਾਕ ਹਸਤੀਆਂ ਦਾ ਵਾਸਤਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਕੀਤਾ ਗਿਆ ਬਾਰੇ ਖੁਦਾਵੰਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਰਵਟ ਜੰਨਤ ਨਸੀਬ ਫਰਮਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਸਗੀਰਾ اور کبیرہ گناہ معاف فرما اس ذکر نو استقام عطا فرما اور اس ذکر دا واسطہ اس ذکر دی بلندی دا واسطہ بارے خداوندا سانو توفیق ساری توفیقات وچ اضافہ فرما اپنی فرما برداری دی توفیق عطا فرما اپنے حضور وچ اپنے قرب دے جو یا ہون دی توفیق عطا فرما بارے خداوندا قیامت والے دن اپنا قرب نصیب فرما قبر وچ اپنا قرب نصیب فرما دنیا وچ قرب نصیب فرما بارے خداوندا اپنے جبار رحمت جگہ عطا فرما محمد و علی فاطمہ صلی اللہ علیہ وسلم دا واسطہ انہاں دے پاک حق دا واسطہ بارے خداوندا شہداء کرب و بلا دا واسطہ سہاردے معصومین علیہ السلام دا واسطہ دیدار جمال رب العالمین عطا فرما اور اس دن وابستگی نصیب فرما آل محمد دی معرفت اور محبت نصیب فرما انہاں دی سچی وفاداری دی توفیق عطا فرما بارے خداوندا اپنا قرب نصیب فرما اپنی اطاعت اور فرمان برداری دی طاقت اور توفیق نصیب فرما بارے خداوندا ستر رحمت نزول فرما ہر ایک نو صراط مستقیم کی طرف ہدایت عطا فرما بارے خداوندا جو بیمار ہیں انہاں نو شفا عطا فرما جو بھی مومن جو کسی مصیبت اور پریشانی